او شاہد، او کی ہو گیا تینوں؟ ستا نہیں رات؟ او نہیں تایا، راتیں نیند نہیں آئی۔ او چل دوائی گھٹ اوتھے۔ سویر سویر the time آ، ہوش پھڑ کے آئی دی ہوندی گھروں۔ چھٹے مارے سی سویرے پانی دے؟ بجلی بند سی، موٹر چ پانی ہے نہیں سی۔ چل فیر۔ کنا کو رہ گیا سامان؟ 2 کو منٹ لگنے۔ آہ کالے ہڈ پا ایہدے چ تھوڑے جیہے۔ اراں کر، نینداں چڑھیاں تینوں۔ آہ دیکھ، دیکھ، تازہ تازہ لے کے آئیں، دیکھ، ہیں، خوشبو سنگھ۔ آہ، شابا۔ رگڑ رگڑ ذرا ایہنوں۔ آہ کشتہ بلوری پھڑ۔ او پرے، او پرے ای، اراں لیا۔ کشتہ بلوری۔ کوئی ایڈی گھٹ کے ڈبی بند کیتی، میں اگلے سال کھولنی جے۔ تایا، وچوں چوہے کڈھ کے کھا جاندے آ۔ اچھا، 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 ٹھیک آ۔ آہ لے، کشتہ بلوری وی پا تا ای۔ کر پراں ایہنوں۔ آہ برقِ بسیٹھ، بیٹھا رہ، میں پھڑدا ای۔ آئی برقِ بسیٹھ۔ آہ برقِ بسیٹھ اگے نالوں کوئی ریٹ ودھیا نہیں ایہدا؟ ادھو ادھ مہنگی ہو گئی اے۔ بسیٹھ گھٹ آ رہیا اج کل، ہیں؟ ہاں جی۔ پہلے تاں عام ای لبھ جاندا سی۔ اج کل ڈھیٹھ آ رہے نا بہتے۔ اچھا، ٹھیک اے، ایہہ وی کوئی بوٹی آ؟ ہاں جی۔ اچھا، ٹھیک آ۔ آہ چیک کرا مینوں ذرا۔ او رگڑ چنگی طرح۔ اراں کر اوئے، آہ دے۔ ایداں نہ رگڑ، صحیح رگڑ۔ ہاں۔ شاباش، شاباش۔ او کدھر تر پیا ایں؟ گھما ایہنوں۔ بس دوہرا کر ذرا۔ تایا، اینے گھماؤنے نیں، ایہنوں چکر نہ آ جائے۔ اوئے تینوں حجتاں چڑھیاں۔ نہیں او شاہد، ہتھ تاں تیرا وی ٹھیک آ، وی چھیتی کرتی آ توں پتلی، ہیں؟ کر ایہنوں ہور پولا کر ذرا۔ اوئے توں کی کیتا ای؟ دوبارہ کریں، کداں؟ ہاں، کرن ڈیا ای توں۔ ایہہ تایا، موڈھیاں دا زور لا رہیا۔ اچھا، زور لا رہیا۔ شاباش، شاباش، میں آکھاں ایہہ کی کر رہیا ای؟ رگڑ دے، رگڑ دے ایہنوں۔ شاباش، شاباش۔ ہور کر ذرا، اتوں ہتھ لیا کے مار۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ حکیم تایا سوہنی صاحب؟ ہاں جی۔ مائی سیلف جمشید راجپوت، رانا جمشید مینوں کہندے نیں۔ تے میں تہانوں پچھیا وی کی کہندے تہانوں؟ میں تے دسیا نا، میرا فرض اے دسنا۔ اچھا، کی ناں تہاڈا؟ میں جی موڑ کھنڈے توں آیا جی، میرا نام رانا جمشید۔ تے کم کی کردے او؟ میں بینک منیجر ہاں۔ Bank manager? ہاں جی، اور تایا جی، بڑا سنیا تہاڈے بارے دے وچ۔ حکیم وی کہو، کلا تایا نہ آکھ۔ حکیم نال لا کے۔ ہاں جی۔ میرا تھوڑا جیہا مسئلہ بنیا۔ اک منٹ پہلے مینوں عینک پتہ نہیں کیہدی دے دتی آ، ویکھ نا، نظر ای پٹھی سدھی ہوئی جان ڈئی۔ اچھا، اپنا تخمِ چامہ خوری۔ جو آہو اے پت اوئے، دوائیاں جڑ فغانی، ال بوٹی، برقِ بسیٹھ، ٹھمری، بسنتی بوٹی، باہو سٹا، پٹاسے خاص، زہر ملوکی، بغلِ کبیر، ڈنڈا سوٹا، کشتہ بلوری، شکر کولا، بگر بوٹی، پشوری، استرا، کل خماری، تخمِ چامہ کولی، کالے ہڈ، نتھی سپاری، پھل مرکنڈے، کھل کوبرا سپ، لنگور پھلی تے مگرمچھ دے انڈے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کتے کتاب ای لکھی پئی تے اپنی، ہے نا؟ او نہیں، جمشید دسیا ای نا توں؟ جمشید، رانا جمشید۔ جیدیا، گل پتہ کی اے؟ جیدا کس گل توں؟ میں جمشید، رانا جمشید میرا نام اے۔ ہاں، جمشید۔ مائی سیلف رانا جمشید یار۔ تیری مائی وی آئی نال؟ او مائی سیلف توں مراد اے کہ میں خود رانا جمشید۔ اچھا، اس طرح کہ میں بوٹیاں لیاندیاں ساریاں میں مریضاں واسطے، تے توں اپنا رولا دس کی آ؟ او رولا، اچھا فیر رولا فیر ایداں وا وی آہ درد اٹھدی اے ایتھوں کر کے، ایں کر کے، ایتھوں انج نوں، ایتھوں انج نوں، ایہہ ایتھے کر کے درد رک جاندی اے۔ ایتھے رک جاندی درد؟ ایتھے ایں جیویں درد the toll plaza وا، ایتھے رک جاندی۔ اچھا، کوئی ہور کوئی رولا؟ درد رکدی نہیں فیر تایا، فیر ٹر پیندی آ ایدھر نوں، ایدھروں نکلدی آ تے ایں نوں تھلے نوں جاندی آ تے فیر ایں ہوندیاں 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 ایں تھلے نوں جا پیندی۔ ایہہ ایتھے وی رکدی اے؟ ایتھے آن کے وی رکدی، ایتھے وی ٹول پلازہ اک۔ رکدی اے ایتھے؟ رکدی اے۔ اوکے، میں سمجھ گیا تیری مرض۔ اراں کر۔ بس ٹھیک اے، اراں کر۔ شاہد۔ ہاں تایا۔ ایہنوں کالے ہڈ دے ذرا اراں۔ تے میری عینک کاہتوں لواتی؟ او اک منٹ، اک منٹ۔ منہ کھول۔ چل، لنگھا، لنگھ گیا ای؟ لنگھ گیا۔ رکھ اوتھے ای۔ ایداں؟ ساہ۔ ہاں، آ رہیا ساہ؟ ساہ۔ آ پھڑ پشوری، استرا کرو نا۔ آہو، آ لے پھڑ۔ سیٹ ہو جائے گا۔ ہاں، ہویا نا سیٹ؟ شاباش، شاباش۔ آ لے پھڑ۔ اک منٹ۔ ایہنوں کر۔ ٹھیک آ، لما پے ایتھے، لما پے، لما پے، لما پے۔ شاباش، شاباش، شاہد۔ او تایا، میری گل تاں سن لے۔ او بولی نہیں، علاج دے وچ نہیں بولی دا۔ او شاہد، چلبل پانڈے پیا ای، پورا کر، پورا کر۔ شاباش، شاباش، چلبل پانڈے۔ کتھوں درد تردا ای؟ ایتھوں۔ ایہہ ایتھے رکدا ای؟ آہو۔ چپ، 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 علاج ہو رہیا ای۔ ایہہ تردا کتھوں سی درد؟ ایتھوں؟ ایتھے آ۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ اک منٹ توں وی۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ ٹھہر جا ذرا۔ ہلنا نہیں۔ ایتھوں تردا ای۔ چپ اوئے، آواز نہ آوے تیری۔ اچھا۔ اوئے پرے نوں ہو، بیلنس خراب کرن نہیں۔ ہاں، ایتھے۔ شاہد۔ ہاں تایا۔ آرڈر آرڈر پیا ای؟ پیا وا۔ اپنا آرڈر۔ آرڈر آرڈر کی اے؟ آ ویکھ۔ او چپ، چپ۔ علاج چ نہیں بولنا۔ ایہہ ہلیں نہ، ایہہ ہلے نہ، زندگی دا سوال ای۔ چھڈ دے۔ اب ٹھیک اے۔ اک منٹ۔ اب ٹھیک اے۔ اک منٹ۔ بس چپ، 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 چپ۔ اک منٹ۔ اوئے درداں غائب ہون ڈئیاں، چپ، چپ۔ اک منٹ، چپ، چپ۔ اک منٹ۔ او چپ کر جا۔ اوئے، اوئے چپ، حیا کر توں کی، چپ کر جا۔ بس، بس، بس۔ چپ۔ آ کون آ توں؟ آ کی آ؟ شاباش، شاباش، فیر دل تاں نہیں گھبراؤندا؟ نہیں، تھوڑا جیہا گھبراؤندا وا۔ باہ لاہ کوٹ میرا پت، تیرا دل گھبراؤن ڈیا ای۔ شاباش، شاباش۔ پئی جا، پئی جا، ہتھ لمے کر لا ایداں۔ شاباش۔ ہاں، ٹھیک اے، اک منٹ۔ اک منٹ۔ اک منٹ، اک منٹ۔ اوئے، اک منٹ ٹھہر جا۔ اک منٹ ٹھہر جا، مینوں ساہ لے لین دے۔ او کیہڑا علاج کرن ڈیا توں؟ اک منٹ۔ اوئے رولی کاہلی پاؤن ڈیا؟ او میرے کول باہرلے ملکوں مریض آؤندے، اوہ تاں رولی پاؤندے نہیں۔ او باہر جاندے مگروں میرے۔ او چپ کر اک منٹ۔ ہلیں نہ، ہلیں نہ۔ ہاں، دیکھ۔ درد ہلی کہ نہیں ہلے؟ درد ہلی نا ہلکی جیہی؟ چپ، ہور، ہور۔ اک منٹ، بس تھوڑا ای ٹائم رہ گیا ای۔ دل تاں نہیں گھبراؤندا؟ گھبراؤن ڈیا بہت۔ باہ ٹائی لاہ یار اپنی۔ او اک منٹ، او اک منٹ، او اک منٹ، او میرا پت۔ شاباش، شاباش، پئی جا لما، پئی جا لما، پئی جا۔ او اک منٹ، او اک منٹ۔ ہویا سیٹ کوئی؟ ہاں۔ شاہد۔ ہاں تایا۔ ٹماٹو پھڑا مینوں ارے۔ ہاں؟ اک منٹ، اک منٹ۔ بند کر دے۔ چپ، چپ، چپ کر، ایتھے علاج کراؤندی دنیا، چپ کر جا۔ اچھا، دل تاں نہیں گھبراؤندا؟ گھبراؤن ڈیا۔ اٹھ یارا، اٹھ، اٹھ، اٹھ۔ آ لاہ، آ کی پایا ای توں؟ کی؟ اوئے شرٹ کاہلی دل چھوٹا کرن ڈیا ای۔ ہاں، ہاں۔ تایا، او تایا، تیرا استاد کون سی؟ اوئے اسیں جدی پشتی حکیم آں، دس او شاہد۔ او تیری جدی پشتی منگدی پھرے۔ او چپ، او چپ، چپ، چپ۔ او بس، او معافی دے دے۔ میں اگانہہ نہیں کردا۔ آ ویکھ ذرا، سکون آیا کہ نہیں؟ دسیں مینوں اک منٹ۔ آیا ای؟ آیا۔ آیا، آیا۔ آیا۔ آ تیرا ککھ نہ رہیا۔ چپ، چپ، چپ۔ اوئے بولیں نہ اوئے۔ آ ست گنیں ذرا۔ اک، دو، ست۔ ست۔ ست ہو گئے۔ ہو گئے ست؟ ہو گئے، ہو گئے۔ ٹھہر جا فیر، میں لگدا بھل گیا، میں بہتے کرنے سی۔ چپ، چپ، چپ۔ آ دے، میرا پت، میں دیکھ، اٹھ کے بہہ یارا۔ اوئے ہو جا سدھا ای۔ پورا کر یارا، آ لے لت۔ ایہہ آ، ایتھوں تردی سی درد؟ تردی سی۔ آ ہن ویکھ تاں، تردی آ؟ نہیں۔ ایہہ ہن؟ بس، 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 بس۔ لے وی پت، آ تیرا میں علاج کرتا ای، ہن میں تینوں دین لگا ای نسخہ۔ ہلے نسخہ رہندا؟ اوئے آ تاں میں تیری ایکسرسائز کرائی سی۔ ایہہ ہن تیری ہون لگی، تینوں دین لگا نسخہ۔ اچھا۔ اچھا، توں اک کم کرنا پت۔ کرا۔ توں لوہے دی تلوار لینی آ۔ لوہے دی تلوار۔ تے گندی شلوار لینی آ۔ تلوار دے توں دو ٹوٹے کر لینے آ۔ اچھا۔ دو ٹوٹے کر کے توں گندی شلوار چ لپیٹ لینے۔ اچھا۔ اچھا۔ لپیٹ کے توں، تیرے گھر لوہے دی پیٹی ہیگی اے۔ ہیگی اے۔ توں اوہ ویچ کے لکڑ دی پیٹی لے لینی اے۔ اچھا۔ تے اوہ گندی شلوار تے نویں تلوار توں اوہ پیٹی چ پا دینی اے لکڑ دی چ۔ ہاں، پا دتی۔ 12 کیلے لینے توں ٹوپی والے۔ اوہ اتے ٹھوک کے توں اوہ لکڑ دی پیٹی بند کر دینی۔ بند کرتی۔ بند کر کے توں اوہ تیرے گھر گیلری جیہڑی بنی توں اتے رکھ دینی۔ رکھ دتی۔ رکھن توں بعد توں گیلری اٹاں لا کے بند کر دینی، باہروں پلستر کرا دینے۔ باہروں پلستر کرا۔ کرا دتا ای؟ کرا دتا۔ توں موٹر سائیکل دا اک ٹائر لینا۔ اچھا۔ تے جتی دا سجا پیر لینا۔ اوئے آہو۔ اچھا۔ جتی دا پیر توں بنھ دینا ٹائر نوں۔ اچھا۔ ٹائر نال بنھ کے توں دھکا لا دینا ٹائر نوں۔ دھکا لا دتا میں۔ جتھے ٹائر ڈگے۔ جتھے ٹائر ڈگے۔ اوتھوں توں کھبے ہتھ ہو جانا ای۔ میں کیوں کھبے ہتھ ہوواں؟ مینوں کی مسئلہ؟ تے پتو علاج نہیں کراؤنا۔ آہ۔ اوتھوں توں کھبے ہتھ ہو کے 21 منٹ پیدل جانا ای۔ اگے دوزخ آ جانی، مینوں پتہ وا، معافی دے دے، بس کر دے۔ گل سن لے، نسخے چ بولی دا نہیں ہوندا۔ اچھا۔ 21 منٹ پیدل جا کے پیدل چلے گیا۔ اوتھے 22 بیٹھکاں لاؤنیاں توں۔ 21 منٹ پیدل جا کے 22 بیٹھکاں لاؤنیاں۔ ہاں، اک پائیا توں پتاسے لینے ای۔ اک پائیا پتاسے لے لئے۔ تے ادھا کلو نٹ لینے ای توں، نٹ کابلے۔ ایتھے نٹ وی پائیں گا؟ او ایہدے چ نہیں پاؤنے، پورا نسخہ سن، تیری زندگی بن جائے گی۔ بنا، بنا، چھیتی کر۔ نٹ پتاسے مکس کر کے۔ مکس کر۔ 2 کلو دلیا لینا ای توں۔ 2 کلو دلیا لینا۔ اوہ پکا کے توں نیانیاں نوں ونڈ دینا۔ اوہ پکا کے نیانیاں نوں ونڈ دینا۔ جیہڑا سب توں اینڈ تے نیانا آوے۔ اچھا۔ توں اوہدا گٹ پھڑ لینا، اوہنوں کہنا گھروں چارجر لے کے آ۔ توں میرا چھڈنا گٹ کہ نہیں؟ او اک منٹ، علاج کرائی دا ہوندا ای۔ اچھا۔ اوہ جدوں تیرے کول چارجر لے کے آوے، توں قینچی نال اوہدا چارجر دی تار کٹ کے اوہدے ہتھ چ پھڑا دینی، توں کہنا جا گھروں استری لے کے آ۔ فیر؟ جدوں گھروں استری لے کے آوے، توں استری لا کے نا سوئچ دے وچ فل گرم کر لینی۔ کر لئی۔ فل گرم کرن توں بعد اپنا نواں سوٹ تھلے رکھ کے اتے اوہدے استری رکھ دینی۔ رکھ دتی۔ تھوڑی دیر بعد تینوں بو آئے گی بئی سوٹ سڑ گیا۔ جدوں تیرا سوٹ سڑ جاوے، ہاں، توں استری چک لینی اے۔ چک لئی۔ استری چکن توں بعد جیہڑا سوٹ اوہدے نال چمبڑیا ای، ہاں، اوہ توں چھری نال لاہ لینا ای۔ اوہ توں نیلے رنگ دے کپڑے چ بنھ لینا ای۔ نیلے رنگ دے کپڑے چ بنھ لیا، تے جے نیلا ای سوٹ ہووے تے فیر؟ اوہدے چ بنھ لئیں۔ آ، چلو ٹھیک۔ شاباش، شاباش، ویکھیا شاہد؟ ٹھیک ہو گیا۔ آرام آؤن ڈیا ای۔ اوہ لے کے توں باہر گلی چ آ جانا ای۔ آ گیا گلی چ۔ اوہ نیلے کپڑے والی گنڈھ توں گٹر چ سٹ دینی۔ اوہ کیہڑے ٹونے آ؟ اوئے گل سن لے، تیری مرض غائب ہو رہی آ، سن۔ مرض غائب نہیں ہو رہی، میرے گھر دی ہر شے غائب ہو رہی اے۔ چپ، چپ کریں، روئیں نہ۔ وچ سٹ کے اوہ توں سواہ والی گنڈھ، گٹر نوں تالا لا دینا ای۔ تایا، میں گٹر نوں کنج تالا لاواں؟ اوہ گٹر اگے اٹیچی کیس آ۔ کدی موٹر سائیکل نوں تالا لایا ای؟ ہاں۔ تے بس فیر گٹر نوں وی تالا لائیں۔ تالا لاؤن توں بعد، اچھا، اوہ تالے دی چابی توں ڈوری چ پا کے اپنے گل چ پا لینی۔ اچھا۔ لگاتار 7 دن نہار منہ توں اوہ گٹر کھولنا ای چابی نال۔ چابی نال گٹر کھول کے ایہدا ڈھکن چکنا ای۔ جیہڑی اندر گیند آوے گندی، توں گیند کڈھ لینی۔ اوئے گل سن لے، کل ای گھبرا گیا۔ گیند کڈھ کے توں گندی گیند نوں اچھے طریقے نال دھونا ای۔ ٹھیک اے۔ تے اوہ پانی ضائع نہ ہووے۔ ٹھیک اے۔ اوہ پانی توں پا لینا تھرموس دے وچ۔ ہاں۔ جدوں گیند صاف ہو جے، اچھا، اوہنوں فیر توں گٹر چ سٹ دینا۔ تے اوہ جیہڑا پانی آ، ہاں جی، رات نوں توں سون لگیاں، ہاں، اوہ سارا پانی اوہ اپنے وڈے منڈے دے سر چ پا دینا ای۔ میرا منڈا ای نہیں ہیگا۔ منڈا ہے نہیں تیرا؟ نسخہ ضائع۔ بس ٹھیک اے، فیر توں اپنے بھتیجے دے سر چ پا دینا ای۔ بھتیجے دے سر چ پا کے، شاہد، ایہہ پانی پاؤن توں بعد ایہہ توں پڑی کھانی آ۔ لے جے ساری زندگی تیرے درد ہو جی تاں مینوں نیویں تھاں بٹھال لئیں۔ جا، تیریاں درداں مک گئیاں، زندگی چ درد نہیں ہوئے گی تیری۔ نہیں تے آہ اک پڑی تے اوہ کدھر گیا؟ گندیاں شلواراں تے لمیاں تلواراں تے گٹر دا پانی تے گٹر چوں گینداں تے جناب فلانی بوٹی تے فلانی بوٹی، اوہ کی سی سارا کجھ؟ اوئے دس، اوہ حکیم توں آ کہ میں؟ تسیں او۔ تے فیر تینوں کاہدا پتا؟ اوئے اسیں جوہد کیتے ای۔ تے ہور کوئی درد آ تے مینوں دس چھیتی۔ آہ درد اودوں دی آ جدوں دا تسیں علاج کرن ڈئے، میرے ایس جگہ توں درد نہیں جان ڈئی آ پچھوں۔ بہتی آ کہ ہلکی آ؟ نہیں، تھوڑی آ یار۔ ہلکی ہو رہی آ؟ ہلکی۔ ویکھاں نا شاہد، آرام آؤن ڈیا ای، درد گھٹ گئی آ۔ ہن ایہہ وی سیٹ کر دینا ای میں۔ اوہ ایہہ وی کر دینا ای سیٹ میں۔ او میری گل تاں سن لے۔ اوئے اک منٹ، تیری میں درد کر دیاں گا سیٹ۔ میری گل سن تایا۔ اوئے اک منٹ اوئے۔